اگے بکرا ساڈا درختاں دا نقصان کردا سی تے جان لگیا اوہ وی نشانی دے گیا۔ ایہہ جیہڑا درخت ایہدے وچ لایا نا اس گملے دے، اوہ کل ماردا وا تے ٹکراں تے ساری اوہنے توڑ دتیاں ڈھانیاں وچوں، اک دو بچیاں سن، اوہ وی راتی کھلی کرماں والی گاں، تے اوہنے اوہ گملا جیہا ڈھاہ کے وچوں ساری اوہنے سوار کے کھا لئی، فیر سبزی چ وڑ گئی۔ پرلے پاسوں بوہا ہی کھلا، انہاں کل کتے بند کیتا کوئی نہ، تے اودوں کھول وچ وڑ کے تے ساری سبزی جیہڑی اوہنے گل کر دتی۔ بھنڈیاں تاں اوہنے وچوں کئی بوٹے مڈھوں ہی چھک لین تے کئی بوٹے کھلے ہن، کیہڑیاں جیہڑیاں سن کھا دوسریاں۔ ساویاں توریاں ولاں اتاں چڑھیاں ہوئیاں، اوہ وی ساریاں ہی اوہنے چھک لئیاں۔ اینا نقصان ہو گیا، اینا مینوں تمی نال دکھ لگیا کھلا صبح صبح کہ اوہ اوتھے ہی کھلی رہی ہے، باہر نہیں نکلی، اوتھے دی اوتھے ہی کھلی رہی کھا پی کے۔ میں کہیا ویکھو جانور دا طریقہ، کیسا طریقہ، کدی نہیں سی کھلی اگے۔ اوہ فیر اوہ اگے جیہڑے کلے تے وچھا بنھدے سن، اس کلے تے اوہنے راتی بنھی نے علی دے پاپا، کل اوہنے ڈنگر پچھلے ٹائم بنھن نال پٹھے پان تے فیر اوتھے اوہ کھلی، اوہ گھمدی رہی کدھرے تے رات وچ۔ تے میں تے ستی ساں۔ صبح اٹھی آں نماز دے ٹائم تے، تے اس ٹائم ویکھیا تے گاں وچ کھلی سبزی تے۔ میں کہیا ویکھو کی کم کر کے کھلی ہے۔ ہاں، چیک کرو جی، پھٹن دی امید ہی نہیں چھڈی گاں نے تاں۔ تھلوں ہے جو ہن پھٹ جاوے تاں۔ ویکھ، ایڈی سوہنی آہی نا، ساری اوہنے خراب کر دتی۔ لو، میں جی آ گئی ہن سبزی دے وچ۔ اینا مینوں منکھ لگا کھلا نا میری سبزی دا۔ ایہہ چیک کرو، ساریاں ولاں اوہنے کرماں والی نے پٹ لئیاں۔ تے ایہہ بھنڈی ویکھو، مڈھوں ہی چھک لئی اس۔ رات پانی لوایا، میں آکھیا اوکے سک چلیاں۔ اینے سوہنے تے نکر چ بوٹے ہن، اوہنے سارے ہی چھک لین کرماں والی نے۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ چلو اس طرح تے کر لیندی تے فیر وی خیر صلا ایہہ اگ جانے ہن، لیکن اوہنے مڈھوں ہی چھک لین کرماں والی نے۔ کالیاں توریاں جیہڑیاں نا، وی ساریاں ویکھو ولاں توڑ توڑ کے تے سٹ گئی ہے۔ ایہہ مڈھوں بچ گئی ہے۔ ایہہ ہن اللہ کرے جے ہو جاوے تاں، ورنہ امید ہی کوئی نہیں وچاریاں دی ہو جان کہ نہ۔ بہت سوہنی ہوئیاں کھڑی ہاں۔ سارے وچ اوہنے کھرے ہی کھرے لا دتے۔ ایہہ روک دتے سارے پتر۔ فیر ایتھے ہی ڈھیٹھ ہو کے کھلی سی۔ میں جدوں اٹھی آں، کاہل نال پھڑیا، مساں اندر وچوں کڈھی، باہر نکلدی وی نہیں پئی۔ آہ چیک کرو کس طریقے دے کر گئے اتے جا جاندے نیں۔ ایہہ ویکھو، اینا سوہنا اتے پھل لگیا کھلا نا، ویکھو کنیاں توریاں لگنیاں ہن، سارے خراب کر گئے۔ میری تے سبزی نوں ویسے ہی نظر ہوئی کھلی۔ ماشاءاللہ، ہریاں مرچاں دے بوٹا پھٹن لگ گیا، اللہ کیتا۔ اینا شوق نال راتی پانی لوایا، بڑیاں سوہنیاں اتھے بھنڈیاں اتے ہوئیاں۔ اوہ کرماں والی نے کھا ہی لئیاں ساریاں ہی۔ ہن کھلی ہے۔ اک ایہہ دوانے دی ول ہے، کنی سوہنی ہوئی کھلی۔ ایہہ کنوں دا جیہڑا بوٹا وی ماشاءاللہ ہن پھٹن لگا ہے۔ ایہہ جیہڑیاں ولاں نا، میں تاں آہندی ساں وی ہے کدو، لیکن ایہہ کدو نہیں، ایہہ پیٹھا ہے۔ ایہہ چیک کرو۔ دو ایہہ کھلیاں، ایہہ کریلے دی ول اک ہوئی ہے۔ اک توری آ ہوئی کھلی۔ فاطمہ، توڑ لئیے وچ آلو تے پا لوی، اک ہی ہے۔ پک جانی اک ہی تھوڑی کھلی۔ ماشاءاللہ، کنی سوہنی ہے۔ ہن وڈی ہونی نہیں ہے کیونکہ چھوٹی توری ہے بالکل ہی۔ لو جی، سبزی میری گئی ہے چھلی، توری میں چھل ہی لئی، بہت سوہنی ماشاءاللہ۔ 20 روپے دے آلو ملے، چیک کرو کنے کو۔ لو جی، مرچ میں بنا لئی۔ تے ہن لگی آں چاہ بنان۔ آسیہ آئی ہے، میں کہیا چاہ دا کپ بنا کے پہلے دے دینی آں، فیر روٹی بناواں۔ لو جی، توا میں اتے رکھ دتا ہے۔ تے آسیہ وی لگی چاہ پیون، نال بوتل پانی دی وی دتی اے بھئی رج کے پی ٹھنڈا پانی، کیونکہ پندھ کر کے ٹر کے آئی۔ پلی لین آئی اے، پلی ایہناں دی آئی ایتھے۔ ہاں جی، پلی گیا۔ اٹھاں جا، دانے بناونے، لیٹ ہوندی پئی۔ دانے پین کرنے نیں۔ ہور۔ ہاں۔ آسمہ نوں آکھیا، میں کہیا جا توں پلی لے آ اودوں۔ میں چاہ بنا کے امی نوں دیوں۔ چلو، تیری وی نالے ورزش ہو گئی۔ اتنی ٹریندا ہی کوئی نہیں۔ ہاں۔ ہاں جی۔ روٹی پانی جی پکا کھوا کے تے لمی پہلاں پئی وی آں۔ سر نوں بہت زیادہ درد آہی۔ ہن جیہڑا نا برتن سارے چک کے اکٹھے کیتے نیں تے لگی آں دھون۔ میں آکھیا میں دھو لواں۔ فاطمہ جیہڑی کوڑا شوڑا چا لیندی اے تے میں سارے برتن اکٹھے کر کے رکھ دتے، میں کہیا دھو لوی۔ ماشاءاللہ برتن بہت زیادہ اکٹھے ہوئے ہوئے تے میں چل کیونکہ تازے اتوں تھوڑی چھتی توں لاہنے، جس ویلے مہمان آنا چھتی تے برتن لاہ کے تے ورتنے، استعمال کرنے۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر دیوے، کرے گا۔ تے اللہ پاک ہر نوں دیوے۔ اک دن اوہ ہونا کہ برتن حساب ہی نہیں ہونا برتناں دا بھئی کنے ہن تے کنے نہیں۔ پر چھتیاں دے وکھرے ہونے ہن، گھر دے استعمال تھلے کرن والے وکھرے ہونے ہن۔ تے گلاب دا بوٹا وی جیہڑا نا میرا ہن پتہ نہیں سکو اے کہ کی کرو اے۔ پتر تاں ماشاءاللہ نویں کڈھے ہوئے اس سوں۔ ایہہ چیک کرو۔ اگلے پتر جیہڑے نا اوہ سارے سکائی جاندا تے نویں جیہڑے نا کڈھدا پیا اے۔ تے اک ایہہ درخت اے، ایہہ وی ڈاور نے جالا ویکھو کتھے بنایا ہویا، چیک کرو کس طریقے نے بنایا اے۔ ایہہ وی اللہ کیتا ہن ایہہ پھٹن لگ گیا، ایہہ وی ککا ہو گیا سارا۔ اک ایہہ کتا نہیں جان چھڈدا وچ وی، اتنی گرمی پیندی پئی اے نا، تے ایہہ بھج بھج کے ٹھنڈیاں تھاواں تے آوندا اے۔ ایہہ وی اللہ کیتا پھٹدا پیا۔ ہن میں ساری کنی واری ایہہ لمبی کھڑی آں تے فیر کل ایہدے پاپا نے پدھرا پدھرا کیتا تے شامی پانی لایا۔ ایہہ وی ماشاءاللہ فروٹر دا بوٹا وی صحیح ہوندا اے تے پھٹدا پیا۔ اتھے فالسے دا اک بوٹا لایا نے، دوسرا چمیلی دا، اوہ وی اوہنے کتے نے خراب کر دتا۔ تے ایہہ اک چمیلی۔ لو جی، گھر دا کم سارا فاطمہ نال کرا کے، برتن برتن دھو کے دے دتے آ۔ تے ہن میں چلی بچیاں نوں لون، میں اک بچے لے آواں، کل دے نانکے گئے نیں۔ تے میں انہاں لے آواں۔ تے علی محمد پچھے موٹر سائیکل تے آندا پیا۔ گرمی وی بہت زیادہ اے۔ موٹر سائیکل تے روڈ تے لگ گیا۔ لو جی، پہنچ آئی آں اپنے میکے تے۔ بھائی میرا دھپ دے وچ ٹر گیا اے ساڈے واسطے پانی لین۔ میں تاں آکھیا رہن دیو، اوہ فیر ہی ٹر گئے نیں۔ صفائیاں سفوئیاں ہوئیاں پئیاں نیں۔ امی میری پتہ نہیں کتھے ٹر گئی، تالے وجے پئے نیں انہاں دے گھر نوں۔ سلام ہووی کرماں آلیا دربار شریف۔ چیک کرو۔ کل دیاں ایتھے ہی ودیاں نیں کرماں والیاں، گھر نہیں اب جانا۔ ہیں؟ لو جی، میں آئی آں ایتھے تے بچے وی سارے آ گئے نیں۔ وسلم عليك يا رسول الله. آ چیک کرو کھاں جی، منتاں والیاں دیاں گڈولیاں ہیں رمشا۔ ہاں جی۔ رمشا، کڈیاں سوہنیاں نکیاں نکیاں ڈولیاں نا، گھڑے وی پین شیشیاں والے۔ بہت ہی ماشاءاللہ پیارے۔ اے چادراں، جھنڈے، تولیے منتاں والیاں دے۔ اگے لوک ہوندے ہن اے جیہڑے نے مٹی دے پیالے، جدوں میرے ابو دا دور آ نا تے میرے ابو ہوری اتھے میلہ لواندے ہن، اس طرح دے مٹی دے پیالے ہوندے آ تے انہاں دے وچ نا لنگر پا کے کھاندے ہوندے سن۔ اے چیک کرو، ہن تاں قدر ہی کوئی نہیں رہی انہاں دی۔ رمشا، کیسی رات گزری؟ ہیں رمشا، کیسی رات گزری ہے؟ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ تے رات ایتھے کیسی گزری ہے؟ صحیح۔ ٹھیک ہی؟ جانا ہے کہ نہیں جانا؟ جانا۔ ہن جانا ہے؟ اچھا۔ چھوٹا جیہا ہے کمرہ اتے اس مزار دے بنیا ہویا۔ تے منتاں، ہر کسے دی منت پوری ہو جاندی، جنھے وی منت منی ہے نا، اوہناں دی ہر ہو جاندی۔ کسے منے اندر چھپرے، کسے چادراں۔ اے چیک کرو ماشاءاللہ کنیاں چادراں۔ لو جی، آ گیا ہے آدی امی ہوراں دے جانوراں کول۔ آ ہک نے چھوٹا جیہا بچہ تے ہک ہی ہے بکری نے، تے اے گاں کھلی نے، ہک گاں تے ہک بکری۔ اے تن ڈنگر میری امی دے، تے اے وی بہت زیادہ ماڑی ہوئی ہے۔ تازی سوئی ہوئی نے، تقریباً ہو گئے نے 2 کو مہینے مینوں سوئی نوں۔ ماشاءاللہ بچہ کنا پیارا ہے۔ تے ٹھنڈی چھاں ہے دریک دی۔ اس پاسے کماند لگا ہے۔ تے اس کماند دا تے سیک ہی بہت زیادہ ہونا ہے۔ درخت بہت ہی ہن، پہاڑی ککر کنڈیاں والے بہت زیادہ۔ آمنہ تاں بیٹھی ہے نا وچ، ایتھے منجے منجے پائے نے، جنہاں دے زمین بھائی گڑدا ہے نا میرا، اوہناں دی ٹرالی کھلی ہے تے اے مشین کھلی ہے۔ اتے پرندے ویکھو نا کنے آوازاں دیندے پئے۔ او گوگی بڑی دیر بعد ویکھی ہے بیٹھی۔ چھوٹیاں چھوٹیاں سی ہوندیاں سی تے بہت زیادہ اگے گوگیاں ہوندیاں سن اس طرح دیاں، کیونکہ لوکی نا انہاں نوں حلال کر کے کھاندے سن، آہندے نے ایہہ حلال ہوندیاں۔ کوئی بیمار ہو جاندا، کوئی مرض لگ جانی تے گوگیاں لوکی انہاں نوں ماردے سن، فیر جے تے مار کے انہاں نوں ڈیگنا، ڈیگ کے تے فیر انہاں نوں حلال کر کے کھوانا۔ لو جی، انہاں وی سبزی لائی ہے میری بھابی نے۔ ساویاں توریاں لگیاں تے اوہ وی وچ نا پکیاں کھلیاں، توڑدے وی نہیں ہن مینوں لگدا۔ اے چیک کرو، ماشاءاللہ اتے لگیاں نے، اے کنیاں سوہنیاں۔ صرف ساویاں توریاں ہی لائیاں نے، ٹماٹر دی اک ول لگی ہے۔ ہاں؟ اک ٹماٹر دا بوٹا لایا نے صرف۔ کوا اڈ گیا۔ پہاڑی ککر جیہڑے نا، جدوں ہنیر آندے نے نا، جیہڑے تھوڑے جیہے وچ وڈے ہوندے نے، اوہ ٹٹ جاندے نے۔ ویکھو، چیک کرو، وچ چیریا پیا، سارا ہی چری گیا ہویا اندر۔ آواز بہت سوہنی آندی پرندیاں دی، اتے بیٹھے ہوندے نا تے بولی رکھدے نے۔ بہت سوہنی چھاں بنی ہے نگھی۔ اس پاسے وی کماند ہے، چار چفیرے یعنی کہ انہاں دا کماند ہی کماند ہے۔ تھلے پانی لگا ہویا ہے۔ کتی وی اوہ وچوں نکل کے بھجی آندی گرمی وچ۔ کنے سوہنے بنے نے درخت، بہت ہی زیادہ سنگھنے ہوندے سن، بہت زیادہ سنگھنے ہوندے سن۔ مینوں بھاویں پے جاوے۔ آواز چیک کرو کنی سوہنی آندی پرندیاں دی۔ او بیٹھے۔ بالن بہت زیادہ اتے سکا کھلا ہے، ویکھو کنا بالن۔ مینوں تاں ملدا نہیں اوتھے گھر، لیکن ایتھوں ہک جیہڑی لکڑ ہوندی نا، اوہ وی ایتھے لجانی جائز نہیں ہے، کیونکہ نقصان بہت زیادہ ہو جاندا ہے۔ ماشاءاللہ بہت سوہنے پودے کھلے نے اتے۔ ایہہ جیہڑے ہوندے نا دوسرے گالڑ، اوہ زیادہ درختاں دے اتے رہندے نے۔ اوہ گالڑاں دا آلھنا بنیا ہویا، اوہ ویکھ۔ کنا وڈا انہاں بنایا ہویا۔ کوا ہی حال پائی کھڑا۔ باڈی گارڈ میرا نال ٹردا ودا، پھردا ودا، آہندا پھپھو تینوں کتی نہ چک وڈ لوے۔ تے کماند ہن چار چفیرے۔ اتھے تے انہاں بچیاں نوں ہوا ہی نہیں لگدی ہونی۔ جس ٹائم ایہہ وڈے ہو جاندے، اس ٹائم ہوا تے لگدی نہیں نا۔ تے شکر ہے امی میری جیہڑی ہے نا، اوندا وی پکھے دا آسرا بن گیا۔ اللہ پاک اس میری پیاری بہن نوں تندرستیاں دیوے، جس میری بہن نے آسرا بنا دتا میری امی دے پکھے دا تے سولر دا۔ تے ماشاءاللہ رات نوں ٹھنڈی ہوا لیندے نے۔ ہن تاں ملیا ہی نہیں اینوں، آہندے نے گئے نے پنڈ کدھرے، پتہ نہیں کوئی فوتگی ہو گئی۔ اس وجہ توں نا بھئی جدوں کوئی فوتگی کسے دی ہو جاندی، دکھ سکھ ہر اک انسان لے جاندے نے امی ہوری۔ کنڈے لگدے پئے نا، پیراں جتی وی نہیں ہے نے تاں۔ لو جی، میں تاں لگ گیا، کیونکہ بھائی میرا کم کردا سی، بوریاں دریڑ کے نا تے وٹنے آنے اس سائیڈ۔ تے فیر اوہ ٹر گئے دکان تے، تے میں کہیا چلو میں ہن بوری جیہڑی دریڑ چھڈ۔ لو جی، اج وڈے گھر والے فیر آ گئے نکے گھر والے، کیونکہ خیر ایہہ نکا گھر تے نہیں ہن۔ جیہڑے چھوٹا دیور ہے نا، طاہر ارمان تے بھائی احمد، اوہ تے بس وڈا گھر ہی آہندے نے۔ اجے ساڈا ماں باپ اللہ انہاں دی زندگی کرے، جیندے بیٹھے ہن۔ فی الحال وڈا گھر ایہہ ہی ہے، اسی نکے آں۔ تے فیر بس گل بنائی ودے۔ تے میری عائشہ وی ایتھے ہی آئی ہوئی آہی۔ او میں صدقے جاواں، آ جا۔ کدے گئی آہی آ؟ آویں۔ بائے بائے کر دے انکل آنٹی نوں۔ میں صدقے جا، مہندی تے وکھا انکل آنٹی نوں۔ کڈی نونی مہندی عائشہ نوں لگی ہوئی۔ ایہہ ہن مڑ نواں سوٹ پائی ونی ہے۔ ایہہ فاطمہ سیتا ہی؟ ہلا۔ ٹانکے لا لو کے گاڈے گوڈے لائے سو، ٹوٹے آن نا۔ چلو، سوہنا سوٹ سی گیا۔ فاطمہ سیتا اس سوٹ، فراک بنائی۔ ہاں جی، تے میں آیا ساں ایتھے امی ہوراں لے، تے ایتھے آیا تے مینوں پتہ لگا جی ایتھے چھوٹی بہن وی آئی۔ ایہنے ایتھوں ہی آن کے تے واپسی ادھر ٹر جانا سی۔ کی حال نے ہن؟ ہن میرا ہن ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک۔ ہاں جی، تسی سناؤ۔ اے جی سامنے نے، انہاں نوں پچھو سہی، کمنٹ اچ ضرور پچھنا جے وی کیوں نہیں میرے گھر آئے۔ نہ، ہجے ہن ہی آندی پئی آ، پچھو تاں سہی اپنی بیٹی کولوں۔ اگے آئی ہے توں، ایتھوں ہو کے ایتھوں واپسی، ایتھوں کنا پینڈا ہے؟ گئی تے ہاں تہاڈے گھر اودوں۔ کنا ایتھوں مینوں دس، کنا کو پینڈا ایتھوں؟ نہیں، نہیں، پینڈا تے کوئی نہیں۔ ہن جدوں پچھلی واری آئی ہاں تہاڈے لے ہو کے آئی ہاں، کیوں نہیں میں گئی؟ کدن؟ مینوں تاں نہیں ٹکری۔ میں تہانوں کوئی نہیں ٹکری گا، تو اودوں اس توں پہلے نہیں نہ گئی، تے جدوں اس واری آئی، اس واری تے ہو کے آئی ہاں نا۔ ٹھیک ہے۔ ہن تے ہو کے ہن ایتھے آن کے بہہ رہی، ایتھوں ہی ایہنے واپسی ٹر جانا۔ نہیں، واپسی نہیں ٹر جانا سی۔ نہیں، فیر تاں جانا، میں تاں ایویں قدرتی آیا ادھر۔ نہیں، او میں آکھیا کہ عاصمہ نے مینوں جا کے دسیا اندر، تے میں آکھیا انہاں نوں ہور بلا، آکھیا نہیں، انہاں نوں آکھ باہر ہی آ جاون۔ چلو، کوئی گل نہیں۔ مل آنے آں۔ اور بال بچے ٹھیک نے؟ ہاں جی، ٹھیک، تسی سناؤ؟ بس شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک رہندی؟ سب ٹھیک ٹھاک۔ بس شکر ہے، اللہ پاک ٹھیک ہی رکھے۔ ہاں جی، تے میں آیا ساں ایتھے گھر تے آ کے تے ایہہ تے سارے کہندے نے نا، وڈے گھر، وڈے گھر، سانوں وڈا گھر بنایا۔ وڈا گھر ایہہ ہے کیونکہ ایتھے ماں پیو ہے، تے جنہاں دے سر نال ماں پیو ہووے نا، تے اوہ گھر وڈا ہوندا ہے۔ ٹھیک ہے۔ اوئے، ہاتھا وڈا ہوندا ہے۔ اوئے، ہاتھے نہیں وڈا ہو جاندا ہے ابو جی۔ اوہ بعد وچ جدوں آؤنی ہے، اودوں ہی آؤنی ہے۔ فی الحال تاں تسی ساڈے سر نال ہے، تے ساڈی دعا ہے کہ اللہ پاک ہر دے ماں باپ نوں سلامت رکھے۔ تے تسی ساڈے سر نال، اجے تسی وڈے ہو۔ تے ادھر ایہدا ناں اساں اک عام روٹین نال رکھیا ہویا تاں احمد ہے، تے لیکن اینوں ملنگ ملنگ بلاندے نے، بندہ ملنگ جیہا ہے۔ ایہہ اونج تنگ ہوئے آ۔ ایہہ بندہ ویہلا، اینوں کم کاج دنیا داری دا کوئی نہیں، ہر ٹائم ایہنے سوں دینا، ایہہ اٹھ پینا، سوں پینا۔ ایویں گل ہے۔ وکرا پتر، ٹھیک ہے پتر، توں سنا، کی گل پریشان ہوئی پھرنی؟ کچھ تاں ہے، کی گل ہے؟ کی کوئی دسیں گی تے تاں ہے۔ ہیں؟ وکرا، دسو سہی پتر، کی گل؟ ہن دسنا نہیں مینوں؟ ہیں؟ دس تاں سہی۔ نکے ماموں نوں دس دینی، مینوں کیوں نہیں دسدی؟ ہیں؟ وکرا۔ نہیں، دس تاں سہی، بول تاں سہی نا۔ پتہ نہیں کی گل، پریشان ہوئی ہے تے بولدی وی نہیں پئی۔ کی گل پتر، دس تاں سہی ہے۔ کی گل کی ہے؟ کیوں رونی ہے؟ نہیں، روندی نہیں۔ ہور فیر بولدی کیوں نہیں؟ دسو۔ دس تاں سہی۔ میں ابو نوں بلانا، ابو تیرے کول پچھدا کی مسئلہ ہے۔ ابو جی، ابو، ادھر آؤ کھاں اک منٹ، پچھو کہ کیوں نہیں بولدی پئی اج، بالکل پریشان ہے۔ اوہدے پھپھو دے بیٹے آہندے، تسی یوٹیوب تے کیوں چڑھے؟ کیندی؟ کی آہندی ہے؟ آہندے تسی ویڈیو بنا۔ آہندے ویڈیو نہیں بنا۔ ہاں، ویڈیو۔ تے اب بولدی نہیں پئی، دسدی نہیں کہ پتہ نہیں کی گل، کیوں پریشان ہے۔ کی گل ہے؟ نہیں، کچھ نہیں تے کوئی لفظ نہیں۔ کی پریشانی ہے، دس تے سہی۔ جیہڑی پریشانی دس۔ اگے جو کہندی سی پئی، ہن وی کہہ۔ دس۔ ہیں؟ پھپھو دی تیری مقال سنی ہے، کی گل ہے پھپھو، کی آ؟ ایسے گل کر جا۔ لو جی، اج تے ماشاءاللہ مہمان ہی مہمان آ گئے۔ ہور سناؤ، بچے ٹھیک نیں؟ اسی تہانوں اگے مل کے آئے آں۔ ہاں جی، مل کے آئے آں، اسی تہاڈے پچھے ہی آ گئے۔ چلو، چنگی گل ہے، تہاڈا اپنا گھر ہے، اوہناں دا وی دل راضی ہو گیا کہ ساڈی بھین آئی۔ لو جی، مہماناں واسطے پانی وی فاطمہ لے جا رہی ہے۔ چل آ جا، چاہ میں بنا لئی، چاہ وی نال ہی رکھ لئی۔ تے بھتیجی میری آئی ہے، بھائی میرا وڈا لے کے آیا سارے بچیاں نوں موٹر سائیکل تے لے آیا۔ بچی بیٹھی منگنا کھانی۔ ایہہ تے ساڈی آ دی۔